انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. پیارے بھائیوں، خطیب اسلام حضرت مولانا قاری حسن عابد صاحب حافظہ اللہ دی دعوت میں حاضر ہاں. حضرت مولانا قاری حبیب الرحمان صاحب نے بڑی شاندار مہمان نوازی کی تھی. اللہ برکت فرمائے. میرے تو قبل مقرر عالی شان قاری حبیب الرحمان صاحب نے بڑا جاندار، قاری عبدالغفور صاحب نے میرے تو پہلے بڑا شاندار خطاب فرمایا. تو احباب نال ملاقات کر کے بڑا دل باغ ہوئے. اس طرح عظیم باپ دے عظیم بیٹے پیارے بھائی علامہ طارق محمود کشمیری صاحب، انہاں نال ملاقات کر کے بہت خوشی ہو رہی ہے. مینوں فرما رہے سن فون تے کہ میں ایک گل کرنی ہے تواڈے نال تے تسی میری گل مننی ہے. میں کیا اللہ خیر کرے، اے میں جو بھی کہاں تسی مننا ہے. میں کیا ٹھیک ہے جی. فرمان لگے کہ کافی دیر بعد ملاقات ہونی ہے تے اج تہاڈی گڈی وچ پٹرول میں پوانا ہے. میں کہا تے کوئی گل نہیں. کہہ لگے جی میں تہاڈے کول پہلے منائے، جی ہن تسی نہ مننے تے مینوں نیند نہیں آئے گی ساری رات. میں کہا جی تسی رج کے سمو، ہن ساڈے والوں بھاویں ٹینکی فل کرا دیو. ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات ہے جی. بڑی خوشی ہو رہی ہے جی. خوشبو تو مینوں آئی سی. ویسے تو ایک منٹ دو منٹ ویکھ لیندے نا، مینوں مزہ یہ سی بھی تواڈے دسن دے بغیر میں خود کہندا بھی خطیب پاکستان مولانا عثمان فیصل صاحب تشریف لیا چکے نے. اللہ تعالیٰ یہ پہلی کانفرنس ہے، اس نو کامیاب بنائے، ساڑی نجات دا ذریعہ اور سبب بنائے. سانو ایک الزام دیتا جاندہ ہے کہ اے وابی مندے نہیں. لے سانو آدھے بھی مندے نہیں. کنوں نہیں مندے جی؟ اہل بیت نو نہیں مندے. میں کیا کوئی گل کھول کے کرو ساڑے نال.
اگر تھی جی مولا علی نو نہیں منتے، واہ ٹھیکیدارو ادھر آ کڑج کڑج بند نہیں ہو سکتی. تسی بی بی فاطمہ نو نہیں منتے، حسن حسین نو نہیں منتے، فلانے نو نہیں منتے. اچھا میں کیا پھر میں بھی ایک الزام دینا، تیرا الزام تے اج میں غلط ثابت کروں گا انشاءاللہ. جو تو کہنا ہے نا یا تیرے وڈے کہندے نے او تے اج میں غلط ثابت کر کے جاواں گا. ایتھوں اٹھاں گا نہیں جب تک تیرا الزام غلط ثابت نہیں کرا گا. لیکن میرا بھی تیرے تے ایک الزام ہے، تم ہی کر غلط ثابت. جے ماں دا دودھ پیتا ہی میں کہنا تو ابو بکر نو نہیں مندا، نہیں تو سمجھ آ رہی؟ میں کہنا میرا حسن عابد کہندا ہے، عثمان فیصل کہندا ہے تو عمر نو نہیں مندا، تو عثمان نو نہیں مندا، تو معاویہ نو، تو عائشہ نو، تو میں بھی بانو حفصہ نو. دیکھو نا میں نو بلا اپنے امام باڑے، میں حاضر ہاں تے میں نو موضوع دے شان علی شان حسنین کریمین تے ایک گھنٹہ لاواں گا تے جے منوا کے نہ اٹھاں تے میرے بھابی نہ مننی. تیرے منن گے جے تیرا آٹا دلیا بد نہ ہوئے تے پھر میرے بھابی نہ مننی. تے میں کھلے دل نال تینوں دعوت دینا، تو آ میری مسیتے چونیاں آ جاؤ، الہ آباد آ جاؤ، عثمان فیصل صاحب دے مرکز چاہو، بوئے کھلے نے، آؤ. ایتھو دا کوئی ذاکر لے آؤ الہ آباد دا یا کوئی قصور دا یا پنجاب دا یا پاکستان دا. جی ان اندر انہا حوصلہ نہیں بھی اکبر اسد دے سامنے بے کے انہوں گل کونی ہونی تے ایران تو بلا لو، بلاؤ. تے میں موضوع دیاں گا انہوں شان ابو بکر، میں انہوں دیاں گا شان عمر کرے بیان، شان عثمان امیر معاویہ، شان امی عائشہ کرے بیان، بیان کرے شان ابو بکر. میں جو کہہ رہے ہیں بھی میں شان علی بیان کرنا تے ذاکر بھی کرے نا شیعہ شان ابو بکر، شان عمر تے میں بھی من لواں گا بھئی تے سارے نو من دے نے. تے جے نہیں تے پھر میں کھول کے کہہ رہے ہیں تو کسے نو بھی نہیں مندا. دنیا دا سب تو وڈا بے ادب تے گستاخ اگر کسی نے ویکھنا ہے تے او رافضی شیعہ نو ویکھ لو. دو ٹوک الفاظ میں تے گل کرنا. اور دنیا دا سب تو وڈا با ادب اور فرما بردار اگر کسی نے ویکھنا ہے تے او اہل حدیث دے اکبر اسد نو ویکھ لو، او اہل حدیث دے چوکیدار عثمان فیصل نو ویکھ لو، حسن عابد نو ویکھ لو یا میرے کسی خطیب نو ویکھ لو. نہ پتر میں تیرا الزام غلط ثابت کر کے اٹھنا ہی. میں تے ابو بکر دی شان بیان کرنا پورا سال. اچھا ایک اور میں گل کرنا، میرے اس مجمع اندر کنے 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 ایسے بندے بیٹھے نے جنہ دا نام علی ہے یا انہ دے نام نال علی لگ دے، جنہ دا نام حسن حسین ہے یا انہ دے نام نال حسن حسین لگ دے. تے جے تو حلال دیں تے اپنے امام واڑے اندر ایک بندہ وخا جی دا نام ابو بکر ہوئے. ساڑھے گھراں اندر ہزارہ نہیں لکھاں کروڑاں
ایسیاں بیبیاں میریاں بہناں میریاں بیٹیاں میریاں ماواں نے جنہ دا نام خدیجہ ہے نا کہ نہیں، جنہ دا نام فاطمہ ہے. اور میں تینوں چیلنج کرنا تو اپنی پوری برادری اندر ایک بی بی وخا جی دا نام عائشہ ہوئی. مندا تے تو نہیں. افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض. ساڑھے تے فتوے لا دیو. لاہور میں تن منا کے اٹھاں گا. آؤ در اللہ دا قرآن سنو ذرا اچھی کہو سبحان اللہ. تھوڑا کوئی نہیں دل کر دا. میں بڑا تھکے ہاں، رات گیا سا کتے تقریر کرن، سویرے جمعہ بھی پڑھایا ہے، ستا کوئی نہیں. آؤ ذرا دل لگی نہ اللہ دا قرآن سنو. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم، اتھے ہی رہن دیو، ویطہرکم تطہیرا. ساری دنیا نو آڈر انما کلمہ حسر یرید اللہ، اللہ چاندے نے لیذہبا تاکہ وہ لے جائے، دور کر دے، اذہب یذہب لے جائے، عنکم الرجسا ساری دنیا نو آڈر گناہ دے نیڑے نہیں جانا. قاری اکبر اسد رجس دے نیڑے نہیں جانا. اے مولانا عثمان فیصل رجس دے نیڑے نہیں جانا. مولانا حسن عابد صاحب تسی رجس دے نیڑے نہیں جانا. قاری عبدالغفور صاحب، قاری حبیب الرحمان صاحب تسی رجس دے نیڑے نہیں جانا. مولانا علامہ طارق کشمیری صاحب رجس دے نیڑے نہیں جانا. او الہ آباد والے ہو، چونیاں والے ہو، ارد گرتوان والے ہو، او وہابیو سنیو، رجس دے نیڑے نہیں جانا، نجس دے نیڑے نہیں جانا، خباست دے نیڑے نہیں جانا، غلاظت دے نیڑے نہیں جانا، گندگی دے نیڑے نہیں جانا، گناہ دے نیڑے نہیں جانا، جرم دے نیڑے نہیں جانا. میں قربان جانا جدوں اہل بیت دی واری آئی، عائشہ دی واری آئی، حفصہ دی واری آئی، ام حبیبہ دی واری آئی، خدیجہ دی واری آئی، فاطمہ دی واری آئی، حسن دی واری آئی، حسین دی واری آئی، ابو بکر دی باری آئی، عمر دی واری آئی، عثمان و علی دی باری آئی. توجہ میرے وال، ساری دنیا نو آڈرے رجس دے نیڑے نہیں جانا. جدو اہل بیت دی واری آئی اللہ نے رجس نو آڈر دے دیتا، نجس نو آڈر دے دیتا، رب نے نپاکی پلیدی نو آڈر دے دیتا. نی پلیدیے نی نپاکیے اے گناہ خبردار تو میرے محمد دے اہل بیت دے نیڑے نہیں جانا. اچھی کہہ دو صلی اللہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اگے کیے ویطہرکم، طہر یطہر تطہیرا ویطہرکم تطہیرا. ساری دنیا طہارت نو لبدی پھر دیئے. مولوی طہارت پیچھے، پیر طہارت پیچھے، امام طہارت پیچھے، اور خطیب طہارت پیچھے، اور ساری دنیا وہابی سنی طہارت نو لب دے پھر دینے. لیکن میں قربان جانا جدو میری عائشہ دیواری آئی، میری فاطمہ دیواری آئی، نبی دے اہل بیت دیواری آئی، آواز ہوں دیئے دنیا طہارت نو لب دی پھر دیئے، طہارت میرے محمد دے اہل بیت نو لب دی پھر دیئے. کہہ دو صلی اللہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اگے کیے جی ویطہرکم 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 تطہیرا. میں تینوں بخاری دی حدیث سناواں. میں پہلے کیا ہے
اج میں جاواں گا نہیں جب تک اپنا عقیدہ نہیں منواواں گا، اج میں اٹھاں گا نہیں جب تک اپنا مسلک نہیں ثابت کراں گا، اج میں جاواں گا نہیں جب تک اپنی محبت ثابت نہیں کراں گا، اہل بیت دے نال اپنا پیار ثابت نہیں کراں گا۔ اور میاں الہ آباد دے رہن والے اللہ دے فضل و کرم نال جے تیرے اندر ہمت ہے، جے تیرے اندر جرت ہے، جے تو حلال دا پتر ہے، اپنی ماں دا دودھ پیتا ہی آ میرے سامنے آ، میں اٹھاں گا نہیں میں بیٹھا، کر میرا سامنا، ابو بکر دی شان بیان کر، عمر دی شان بیان کر، عثمان دی شان بیان کر، معاویہ دی شان بیان کر۔ آج میں تینوں علی دی شان سنانا، فاطمہ دی شان سنانا، حسن دی شان سنانا، اور میاں حسین دی شان سنانا۔ حدیث دی راویہ اما عائشہ صدیقہ، ڈر دے ہو جنہیں میری تقریر چ ڈرنا ہے یا میرے سامنے بہ کے ڈرنا ہے اٹھ کے چلا جائے۔ اور کیا جرت ہے رافضی دی، شیعہ ذاکر دی، اکبر اسد دا چیلنج قبول کرے، دنیا ختم ہو جائے گی، قیامت قائم ہو جائے گی، کوئی مائی دا لال ذاکر اللہ دے فضل و کرم نال کاری اکبر اسد دا سامنا نہیں کر سکتا۔ کو انشاءاللہ۔ لو میں حدیث بخاری دی پڑھن لگیا، مولانا عثمان فیصل صاحب آدھے نے اے جی فاطمہ عائشہ دی بڑی لڑائی سی، علی عائشہ دی بڑی لڑائی سی۔ لو جی حدیث بخاری دی، آؤ ذرا پہلے قرآن سنو۔ قرآن آندہ ہے اور بکواس نہ کرو، اے لڑدے نہیں سنو تے پیار کردے سن، لڑدے نہیں سنو اور پونکیا نہ کرو، اور لڑائی نہیں کردے سن۔ خبردار زبانہ بند کرو، لمیاں زبانہ بند کرو، بکواس نہ کریا کرو۔ اللہ دا قرآن آندہ ہے اور لڑدے نہیں سن تے پیار کردے سن۔ کتھے لکھی ہے؟ ادھر اچھی کہو سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ۔ اور میں کہہ دیتا ہے میرے علاقے اندر اللہ دے فضل و کرم نال کوئی مائی نے پتر جمعہ نہیں جڑا کسی صحابی دی گستاخی کرے۔ نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، شیر اہل حدیث حضرت مولانا قاری اکبر اسد صاحب، جان صحابہ۔ آؤ اللہ دا قرآن فرمایا محمد رسول اللہ، نہیں بول دے اچھی کہہ دے ہو، میں کند کر دیاں گا او زبانہ جیڑیاں ابو بکر نو بھونکن گیاں، کہو انشاءاللہ۔ میں وڈ دیاں گا، میں کٹ دیاں گا او زبانہ، میں سٹ دیاں گا کتیاں کے جیڑیاں عمر دے بارے بکواس کرن گیاں۔ اللہ دا قرآن ہے محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ وعن عائشة قالت خرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم غداتم، علماء دی لین لگیے، وعلیہ مرتم مرحل من شعر اسود،
فجاء علی ایک کون کہہ رہی ہے؟ امی کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ طاہرہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ سیدہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ طیبہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ مطہرہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ صدیقہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ مخدومہ کائنات کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ عابدہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ ساجدہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ زاہدہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ عالمہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ فاضلہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ فقیہہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ خطیبہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ ادیبہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ معلمہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ مدرسہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ پیغمبر دے زوجہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ گلستان رسالت دے دلیبہ کہہ رہی ہے۔ کون کہہ رہی ہے؟ فاطمہ دی اماں کہہ رہی ہے۔ علی دی ماں کہہ رہی ہے۔ سبحان اللہ نہیں بول دے پہ گلیاں لکڑی ہو ذرا اچھی بولو نا۔ کون کہہ رہی ہے؟ ایشا کہہ رہی ہے۔ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ۔ حدیث نوٹ کرو، ایشا کی کہہ رہی ہے؟ فجاء علی فادخلہ ثم جاء الحسن فدخل معه ثم جاء الحسین فدخل معه ثم جاءت فاطمہ فادخلها ثم قال انما يريد الله۔ ذرا ترجمہ سنو، ایت پھر پڑھیں گے۔ ماں دی عائشہ صدیقہ فرما دیا نے صبح دا ویلا، دمی دا ویلا، سویرے سویرے کائنات دے امام آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اوپر چادر لئیے سیاہ لکیراں والی محبوب تشریف لے آ رہے ہیں۔ ماں دی عائشہ فرما دیا نے اچانک علی آگئے۔ کون آگئے؟ علی آگئے۔ اج میں پترا تینوں منوا کے چھڑاں گا۔ علی آگئے، آئے علی آئے، آگے اس چادر دے نیچے بیٹھ گئے۔ پھر حسن آگئے، او بھی چادر دے تھلے آگئے۔ حسین آگئے۔ سرکار فرما دینے تسی بھی آ جاؤ۔ فاطمہ آگئی۔ محبوب فرما دینے میرے دل دیا ٹکڑیا جگر دیا گوشیا تمہیں آ جا۔ سارے آگئے۔ علی نو محبوب نے چادر دے تھلے لے لیا، فاطمہ نو لے لیا، حسن تے حسین نو لے لیا، چاراں نو نبی نے چادر دے تھلے لے کے فرمایا انما او کتھے ہو؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ ذرا اگلی ایک اور حدیث سن لو، یہ دنال ملدی جلدی۔ اس حدیث دے راوی حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، اور ڈھولیاں دی پیداوار اور مرسیاں دی پیداوار۔ اکبر اسد کولو قرآن سن، اکبر اسد کولو محمد دا فرمان سن صلی اللہ علیہ وسلم۔ وان سعد بن نبی وقاص رضی اللہ عنہ قال لما نزلت هذه الآیہ تعالوا ندو ابنانا و ابناکم دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی و فاطمہ و حسن و حسین فقالا اللہم ہؤلاء اہل بیتی۔ نکل وخادرہ نکل کے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو ایت نازل ہوئی جانی اللہ تیری جوانی وچ برکت فرمائے، جانی اللہ قبول کرے تیری قربانی،
جانی تو ہو جا ربانی. اوے جانی شکر کرو اے جانی آیا جانو نہیں آیا. ہاں جانی تو جانو دی نشانی ہے. حضرت سعد بن ابی وقاص قید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو آل عمران والی ایت نازل ہوئی تالو ندو ابنانا و ابناکم تسی اپنے بچے بلا لو اسی اپنے بچے بلانے ہیں تسی اپنے بیٹے بیٹیاں بلا لو اسی اپنے بیٹے بیٹیاں بلانے ہیں. نبی پاک نے کنانوں بلایا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی و فاطمہ و حسن و حسین. نبی پاک علی نو بلاندے نے فاطمہ نو بلاندے نے حسن نو بلاندے نے حسین نو بلاندے نے. ان سارے نو بلا کے آقا فرماندے نے اللہ اے دے اندر شک کوئی نہیں ایشا میری اہل بیت کہو سبحان اللہ. ام حبیبہ میری اہل بیت اللہ دے اندر شک کوئی نہیں. حفصہ میری اہل بیت خدیجہ میری اہل بیت اللہ گواہ ہو جا اج دے بعد اللہم ہاؤلاء آل بیتی علی وی محمد دا اہل بیت. اج دے بعد فاطمہ بھی اہل بیت. اوے ماں ہوئے گی تے تی آئے گی نا. ماں پہلے تی بیٹی ماں نو مندا نہیں تی نو آدھا جی اہل بیت. ایڈا حرامی ایڈا بے ایمان خبیث ماں نو مندا نہیں ماں نو گالیاں کٹ دے تے فاطمہ نو آدھا جی وہ اہل بیت ہے. اور تیری ماکل دا علاج کیویں کرا ہوئے. اوے اللہ تینوں سمجھ دے وے اللہ تینوں ایران لے جائے اوتھے ہی مر مک جا تے اپنے لئے دعا کرو اللہ سنو مدینے لے جائے اللہ مکے لے جائے. اور مکے مدینے دے شیر تے حسن آبادی سنائے گا اے میں نال ذرا سونے پڑھ لیں دے عرب شریف تو صدقے جا ماشاءاللہ ذرا میرے ایدے تو صدقے جا لیں دیو. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اگے پڑھو نظر ویطہرکم تطہیرا. آذرا بخاری دی حدیث سن راوی حضرت برا کہہ دو رضی اللہ ہو اچھی کہہ دو رضی اللہ ہو تعالیٰ فرما دینے کالا رأیت النبی صلی اللہ علیہ وسلم والحسن بن علی علات کے ہی یقولو. برا بن آدم فرما دینے میں مدینے دے بازار اندر میں مدینے دی گلی اندر ویکھیا کنوں ویکھیا آمینہ دے لال نو ویکھیا کائنات دے امام نو ویکھیا کیویں ویکھیا اپنے کندیاں تے علی دے پتر حسن نو چکیا. کنوں چکیا ہے کندے کندے بولو مصطفیٰ دے اتے کون ہے حسن تو کڈا مقدرہ والے تو کدی نبی دے کندیاں تے بہنا ہے کدی صدیق دے کندیاں تے بہنا ہے. ہاں ہاں کیوں جی حسن کدی مصطفیٰ دے موڈیاں تے بہندا ہے تے کدی جناب ابو بکر صدیق دے کندیاں تے بہندا ہے. آدھر حدیث سن برا فرما دینا میں مدینے دی گلی اندر کتھے بولو لو جناب پھر جے تسی خوش ہوتے پھر اسی کاری دینے آ مدینہ اللہ سارے نو مدینے لے جائے اچھی آمین کو. ہاں ہاں سبحان اللہ ضرور دیا جے پیسے پاویں نہ دیا جے نہیں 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 میں نہیں پیسے پوسے میں نہیں چاہیے دے میں نو سبحان اللہ چاہیے دیئے تے توڑا پیار چاہیے دے تے توڑی محبت چاہیے دیئے. میں ویکھیا مدینے دی گلی اندر
किनू वेख्या हसन नू वेख्या किवें सुन के तड़प जाया जे ओए कदी नबी दे मोढियां ते कदी अबू बकर सिद्दीक दे कंधियां ते कंधे मुस्तफा दे उत्ते कौन है बोलो ते गलियां बोलो अल्लाह तन ले जाए ताई मैं कहता रहना वा कि अरब शरीफतुन सदके जाइए ओए अरब शरीफतुन सदके जाइए ओए अरब शरीफतुन सदके जाइए मैं थोड़े तुम ही सदके जावा जरा मिल के कौन है मेरे नाल नल जिन्हों मक्के नल प्यार है मदीने नल प्यार है बैतुल्ला नल प्यार है मस्जिद नबवी नल प्यार है अरब नल प्यार है जरा मिल के कहने अरब शरीफतुन हिलो हिलो जरा सारे बोलो अरब शरीफतुन सदके जाइए ते जिथे बकरियां यार चराइया कदम कदम ते मैं बोसे देवा इलाहाबादिया इर्द गिर्द तो आने वाले आए कदम कदम ते मैं बोसे देवा बोलो कदम कदम ते सारे बोलो मैं बोसे देवा अज मैं थानू बुला के जाना है कदम कदम ते मैं बोसे देवा ओए कदम कदम ते मैं बोसे देवा ते जिथे तलियां यार ने लाइया नारे तकबीर जागो जागो नारे तकबीर हजरत मौलाना कारी मोहम्मद अकबर असद साहब खतीबे पाकिस्तान कारी अकबर असद साहब शाने सहाबा शाने मक्का मदीना मसलक हक मसलक अहले हदीस बरा बिन आज़म फरमाते ने मैं मदीने दी गली अंदर वेख्या हुसैन बिन अली नू मदीने दी गली हुसैन बिन अली नबी दे मोढियां ते बैठा है कहो सुभान अल्लाह हसन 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 बिन अली किथे बैठा है कदी नबी दे कंधियां ते कदी सिद्दीक दे कंधियां ते इंज जी उस्मान फैसल साहब कदी नबी दे कंधियां ते कदी वो भी हदीस आ रही अगे बुखारी दी मैं वेख्या हसन बिन अली नू मदीने दी गली अंदर नबी दे कंधियां ते नबी ने हसन नू चुकया तवज्जो मेरे वाल आका फरमाते ने अल्लाहुम्मा इन्नी ओहिब्बू वैद मुतकल्लम फेल मुदारे मालूम अहब्बा युहिब्बू अकरम और मौलवियों सुनाया करो कदी ए गिरदाना भी पढ़े अहब्बा अल्लाहुम्मा इन्नी ओहिब्बू वैद मुतकल्लम फेल मुदारे मालूम अल्लाहुम्मा इन्नी ओहिब्बहु फ़अहिब्बहु व अहिब्ब मन
अहब्बहु अहब्ब युहिब्बु इहबाबम फहुव मुहिब्बुन व उहिब्ब युहब्बु इहबाबम फज़ाका मुहिब्बुन लम युहिब्बा लम युहिब्बे लम युहब्बिब लम युहब्बा लम युहब्बे लम युहब्बब ला युहिब्बु ला युहब्बु लन युहिब्बा लन युहब्बा अल अम्रु मिन्हु अहिब्बा अहिब्बे अहबिब लितुहब्बा लितुहब्बे लितुहब्बब लियुहिब्बा लियुहब्बी लियुहिब्बे लियुहब्बिब लियुहब्बा लियुहब्बे लियुहब्बब वन्ना वन ला तुहिब्बा ला तुहिब्बे ला तुहब्बिब ला तुहब्बा ला तुहब्बे ला तुहब्बब ला युहिब्बा ला युहिब्बे ला युहब्बिब ला युहब्बा ला युहब्बे ला युहब्बब अज़्ज़र्फ़ मिन्हु मुहब्बुन मुहब्बान मुहब्बातुन मदीने दी गली अंदर हसन बिन हसन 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 बिन अली नू चुकिया है हसन बिन अली नू चुकिया आका फरमांदे ने अल्लाहुम्मा इन्नी और मैं मरसिए पढ़ के मौलवी नहीं बनया उस्तादा दियां डांगा खा के खतीब बनया वा कुरान हदीस पढ़ के वहाबियां दा चौकीदार बनया वा ताई ते दे ते मैनू फखर है अल्लाहुम्मा इन्नी ओहिब्बहु अल्लाह दे फजलो करम नाल मां ने कोई जाकर शिया नहीं जमया जेड़ा मेरा सामना करे मैं थां थां कहना वा पिंड पिंड कहना वा ओए हर रोजाना कहना वा हर दिन कहना वा हर रात कहना वा और मियाँ जी तेनू मुगालता है ते मैनू बुला अपने इमाम बाड़े अंदर मैनू बुला अपनी मजलिस अंदर मैनू बुला अपने ईरान अंदर जाकरी इकट्ठे कर मैं भी होना वा ओ भी हसनैन करीमैन बयान करन अकबर असद भी शान हसनैन करीमैन बयान करे और कायनात देखेगी अहले बैत दा गुस्ताख कौन है अहले बैत दा गुलाम ते वफादार कौन है नारे तकबीर शेर पाकिस्तान हजरत मौलाना कारी अकबर असद साहब कई सानू आते ने जी ना बोलिया करो ना गल करे हालात ठीक नहीं और मैं क्या हालात दी ऐसी दी तैसी हालात जान जिधर जाते ने हालात खान खसमां नू और तेरे कोई अब्बे नू गाली देवे मौलाना उस्मान फैसल साहब मेरी ताईद करे अजे अगर बात अच्छी लगे तेरे बाप नू कोई गाली दे तू बर्दाश्त नहीं करदा तेरी मां नू कोई बकवास करे तू बर्दाश्त नहीं करदा तेरी बेबे नू बकवास करे तू बर्दाश्त नहीं करदा तेरे चाचे ताए नू कोई गाली दे तू बर्दाश्त नहीं करदा तेरे मौलवी नू कोई गाली दे तू बर्दाश्त नहीं करदा तेरी मस्जिद दे खतीब नू कोई गाली दे तू बर्दाश्त नहीं करदा तेरे अमीर नू कोई गाली दे तू बर्दाश्त नहीं करदा और कायनात दा गुंडा कायनात दा बदमाश कायनात दा दल्ला कायनात दा उचक्का अबू बकर नू गाली दे मेरी जिंदगी अंदर मेरी मौजूदगी अंदर मैं बर्दाश्त करा मैं बेगैरत बन जावा मैं दयूस बन जावा और मैं बेहया बन जावा मैं बेशर्म बन जावा और सुन लो मेरी जान चली जाएगी मैं कट जावागा मैं मुक जावागा मैं मिट जावागा मेरे खून दा आखिरी कतरा बह जाएगा मेरे बच्चे कट जाएंगे मेरी औलाद ज़िबा हो जाएगी लेकिन अकबर असद शहाबादी अजमत बयान करता रहेगा सिद्दीक दी शान दे झंडे लहराता रहेगा शाने सहाबा आइते होगी सहाबा शाने सहाबा शाने सिद्दीक शाने अहले बैत कारी कुरान कारी अकबर असद साहब अल्लाह मैं नहीं ओए बहु थक नहीं गए हो कि उन्ज डर गए हो अकबर असद की तकरीर सुनने हो दिल वड्डा लेके आया करो अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहु फाहिब्बहु या अल्लाह मैनू हसन नाल प्यार है तू भी ये नाल प्यार कर उहिब्बो फेल मुजारे अहिब्बा फेल अमर अगे फिर अहिब्बा फेल अमर अगे अहब्बा फेल माजी आओ तर्जमा करी अल्लाह मैनू हसन नाल प्यार है कौन कह रहे हैं आमिना दलाल अल्लाह मैनू हसन नाल प्यार है तू भी ये नाल प्यार कर वाहिब मन अहब्बहु ते उस बंदे नाल भी प्यार कर जेड़ा मुहम्मद दे हसन नाल प्यार करदा है कह दो सल्लल्लाहु
میں تینوں ایک اور حدیث سناواں میں کی آکھیا سی حسن کدی نبی دے کندیاں تے کدی صدیق دے کندیاں تے حسن آباد صاحب یہ بد نصیبہ اینو ڈگن دیو اینو لین دیو مگرو جان دیو جدھر جاندہ ہے آپ بخاری دی حدیث ہے حدیث دا نمبر غالباً 3542 حدثنا ابو عاصم سنا دیا سند آنکھو درہ سبحان اللہ اوہ نا دے میں نو نوٹ میں نو سبحان اللہ دے میں نو پیسے نہیں چاہی دے میں نو سبحان اللہ چاہی دی ہے حدثنا ابو عاصم ان عمر ابن ابی سعید ابن ابی حسین ان عمر ابن ابی سعید ان عمر ابن ابی سعید ابن ابی حسین ان ابن ابی ملیکتا ان عقبت ابن الحارث رضی اللہ تعالی ان قال صلی ابو بکر الاسرا ثم خرج يمشي ومعه علي ثم خرج يمشي ومعه علي فرأى الحسن يلعب مع الصبيان فحمله على عاتقه وقال بأبي شبيا بالنبي ليس شبيا بعلي وعلي يضحك حضرت عقبہ بن حارث کہہ دو کی ہو گیا حسین دے مرنن والے بول دے کیوں نہیں ذرا سلوات پڑھ اینی تے بولو گے نا او نیچ مارے وہاں سبحان اللہ تو یہ قرآن سن کے نہیں بول دے حدیث سن کے نہیں بول دے کہو ذرا سبحان اللہ حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کالا صلی عثمان فیصل صاحب صلی ابو بکر الاسرا ایک دن ابو بکر صدیق نے عصر دی نماز پڑھائی کتھے پڑھائی مسجد نبوی اندر مصلی مصطفیٰ دا امام ابو بکر کیوں جی مصلی مصطفیٰ دا امام کون کھڑا کر گیا مصطفیٰ اپنی زندگی اندر نبی نے 17 نمازاں پڑھوائیاں صدیق کو لو کنیاں نمازاں ابو بکر نے نماز پڑھائی مصطفیٰ دے مصلی تے ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ ابو بکر نے مصطفیٰ دے مصلی تے ادھر ویکھو میرے وال تک کو میں انہیں تقریر چھڑ دیاں گا میں بڑا تھکیا ہویا ہوں مسجد نبوی اندر مصطفیٰ دے مصلی تے آخری گلہ کر رہے ہیں ذرا دھیان کر لو مسجد نبوی اندر مصطفیٰ دے مصلی تے صحابہ نو نبی دے یاراں نو او صحابہ او یار او غمخار او جانسار جنہ دے بارے قرآن اندے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون
اور نماز کنہاں نو پڑھائی جنہاں دے بارے قرآن کہندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اور نماز کنہاں نو پڑھائی ولیکن اللہ آدھرا قرآن سن ولیکن تے اہل بیت دی شان سن صحابہ دی شان سن اللہ دا قرآن اور رب دا قرآن قاری اکبر اسد دی زبان تے نبی دے یارہ دی شان ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ کتے آواز ہوندی ہے کون سے آبا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ، ذرا سارے پڑھ لو رضی اللہ۔ اور میں تو انہوں مرثیے نہیں پڑھا رہا، ڈھولے نہیں پڑھا رہا، دوڑے نہیں پڑھا رہا، مائیے نہیں پڑھا رہا، میں تو انہوں اللہ دا قرآن پڑھا رہے ہیں۔ ذرا پڑھو نا رضی اللہ، گج کے ذرا کہو گج کے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ صحابہ نو نماز پڑھائی اثر دی کنے جدہ میں چوکیدار ہاں، کہو الحمدللہ۔ اگلے دن نا سویرے سویرے ایک مولوی نے میرے فون کیتا، اہل حدیث دا مولوی، انہوں نے کہا جی حضرت صاحب ایک گنڈا آیا ہے مراسی، انہوں نے کہا خبردار سپیکر حسن دا نام لے سکنے، حسین دا لے سکنے، فاطمہ علی دا لے سکنے، جے تو ابو بکر دا نام لیا تینو مسیتو کڈا گی۔ ایک گھنٹے بعد دوجے مولوی دا فون آ گیا بریلوی دا، انہوں نے کہا قاری صاحب مراسی آئے نا، انہوں نے دسیا میں انہوں نا نہیں لینا چاہتا، فلانا ڈوم آئے، انہوں نے کہا جے تو ابو بکر دا نا لیا تیری زبان کھینچ لواں گا۔ ہن جمعے دا دن سی، میں جمعہ پڑھانا سی، مینوں ہن چین نہ ہے، میں کہا یا اللہ موقع دے وہ مراسی نال تے میں دو ہاتھ کراں۔ جمعہ تے میں پڑھایا بڑی مشکل نال، تے میں جمعے کیا میں کیا انشاءاللہ اے مراسیہ صدیق دیا دشمن ایک دو دن دے اندر اندر جے میں تینوں ملیا نا تے میں صدیق دا چوکیدار نہ کہیں۔ حسن عابد صاحب میں انہوں ٹائم دیتا 2 دن دا، کنے دن دا؟ اللہ دی مہربانی نہ 2 دن پہ نہ 2 ہفتے نہ 2 مہینے، اللہ دی توفیق نال ٹھیک 2 گھنٹے اندر مراسی کٹیا گیا اور تھانے پکڑیا گیا۔ کہو الحمدللہ۔ ساتھی پہنچے، میں کیا ڈوم جی میں بھی آ رہا ہوں، میں تیرا علاج آپ کراں گا۔ ہون مراسی سارے آگئے جڑ کے، اے انہوں آکھو او نہ آوے، پتہ ہے نا صدیق دا چوکیدار ہے، جے اے آ گیا تے انہیں تھانے دے وچ چھتر مارنے نے۔ اور بولو اسی صدیق دے گستاخانو جتھے لب گئے اتھے کٹنا ہے، کو انشاءاللہ اسی چھڑنا، اسی معاف کرنا، کوئی رفع الیدین کرے نہ کرے او دنال ساڑی کوئی لڑائی نہیں، کیوں جی ٹھیک ہے؟ کوئی آمین اچھی کہے، ہولی کہے، او دنال ساڑی کوئی لڑائی نہیں۔
کوئی ہاتھ سینے تے بننے یا نیچے بننے، سن لو او دے نال ساڈی کوئی لڑائی نہیں. امام پیچھے کوئی فاتحہ پڑھے نہ پڑھے او دے نال ساڈی کوئی لڑائی نہیں. لیکن کن کھول کے سن لو اے بات، میں ڈنکے دی چوٹ کہاں گا، ببانگے دھول کہاں گا، اور علا وجہ بصیرت کہاں گا، سوشل میڈیا دے سامنے کہاں گا. جیڑا صدیق نو بھونکے گا سی تن دیاں گے، آکھو انشاءاللہ. جیڑا عمر نو بھونکے گا سی ان دی زبان کھچ لواں گے. جیڑا عثمان دے بارے بکواس کرے گا اسی او دی زبان نکال کے کتے آگے سٹ دیاں گے. یاد رکھ لو حکمرانوں، اگر چاندے ہو پاکستان اندر، ضلع قصور اندر، تحصیل چونیا اندر، پنجاب اندر، پاکستان اندر امن قائم ہو جائے، اگر امن قائم کرنا چاہتے ہو صدیق دا تحفظ کرو، فاروق دا تحفظ کرو، عثمان دا تحفظ کرو، اور جو گستاخی کرے اس گستاخ نو کڑی سزا دیو. میں لکھ کے دینا ملک پاکستان اندر امن قائم ہو جائے گا، کہو انشاءاللہ. ملک پاکستان اندر امن، بولو امن قائم ہو جائے گا. صحابہ دی عظمت دا دفاع کرو، صدیق دی صداقت دا دفاع کرو، فاروق دی عدالت دا دفاع کرو، عثمان دے حیا دا دفاع کرو، علی دی شجاعت دا دفاع کرو، معاویہ دی حکومت دا دفاع کرو. پاکستان اندر امن آ جائے گا، خوشحالی آ جائے گی، مہنگائی مک جائے گی، رشوت ختم ہو جائے گی، سود ختم ہو جائے گا. دوستو آؤ آؤ، آخری باتاں نے، صحابہ دے محافظ بن جاؤ، صحابہ دے چوکیدار بن جاؤ، صحابہ دے رضاکار بن جاؤ، صحابہ دے سپاہی بن جاؤ. اور اسی جب تک اللہ اسی ترنل وعدہ کرنے ہاں، جب تک اسی زندہ ہاں، جند وے جان ہے، منہ وے زبان ہے، اللہ تیرے نبی دی ختم نبوت بیان کرتے رہاں گے، صدیق دی صداقت بیان کرتے رہاں گے، فاروق دی عدالت بیان کرتے رہاں گے، عثمان دا حیا بیان کرتے رہاں گے، علی دی شجاعت بیان کرتے رہاں گے، امی عائشہ دے دوپٹے دی ناموس بیان کرتے رہاں گے، اللہ دا قرآن سنا دے رہاں گے، محمد دی حدیث بیان کرتے رہاں گے. کہہ دو صلی اللہ ہو. آخری حدیث کنے نماز پڑھائی؟ ابو بکر صدیق نے نماز پڑھائی، عصر دی نماز پڑھائی، سلام پھیریا، باہر تشریف لے آئے، تے نال کون وماہو علی، دشمن نالے. ہاں کیوں جی کون نالے؟ اور بندہ نال کینوں رکھ دے؟ اوہ آصف محمدی صاحب آئے نے گجرا آلے توں، یہ دشمنان نال لے کے آئے نے، یہ جڑے رہے نال آئے نے دشمن نے. سلمان شریف صاحب ہی آگئے نے ماشاءاللہ. یہ تے پھر انہاں دا آخری سفر ہوئے گا. اے مولا عمران، سلمان شریف صاحب جلسیاں تے جاندے نے، یہ ویریاں نو نال لے کے جاندے نے. کیوں جی؟ یہ جان نثاراں نو لے کے جاندے نے، غمخاراں نو لے کے جاندے نے، وفاداراں نو لے کے جاندے نے. ہاں ہاں، اوے علی صدیق دا جان نثارے، کہو سبحان اللہ. بولو علی صدیق دا. ساڑھے مولانا شریف آندے ہوندے سن، ہر چمن چمن ہر کلی کلی. سبحان اللہ، کیا بات. سلمان شریف ذرا نیڑے ہو. یہ تے بالکل میرے مگر ہی آ گیا ہے. ماشاءاللہ میرا پتر میرے پیچھے کھڑا ہے، کہو الحمدللہ. میری کنڈ ملی ہے، کہو الحمدللہ. میں کہہ رہا ہوں ہر چمن چمن ہر کلی کلی ہر، بھول گیا مولی شریف نو. ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان. ابو بکر نے نماز پڑھائی، باہر آئے،
ते अली नाल ने। सिर्फ 2-3 मिनट गल सुन लै। जनाबे अबू बकर दी नजर पई मदीने दी एक गली अंदर बच्चे खेल रहे ने ते उन्हां बच्चों अंदर एक बच्चा है जिदा नाम है हसन बिन अली। उहदे ते भी मेरे सिद्दीक दी नजर पै गई। हदीस बुखारी दी उलमा मौजूद ने। हसन दी शक्ल मेरे मुस्तफा नाल मिलदी है। जनाबे हसन दा चेहरा मेरे मुस्तफा नाल मिलदा है। ते जदों मेरे सिद्दीक ने मौलाना सलमान शरीफ साहब उस्मान फैसल साहब जदों मेरे सिद्दीक ने जनाबे हसन नू वेख्या ते हसन नू वेख के अबू बकर नू अज ओ चेहरा याद आ गया जिन्नू 3 रातां गार अंदर रज रज के वेख्या सी। ओ चेहरा याद आ गया। बोलो जिन्नू गार अंदर है दिल करदा ए सोहणिया हर वेले दिल करदा ए सोहणिया दिल करदा ए सोहणिया। जिदा जिदा दिल करदा है उधरा बोले, जिदा नहीं करदा ओ ना बोले। दिल करदा ए सोहणिया। जरा छल आए ठाठ आए ठाठ बाहर बन जाए। दिल करदा ए सोहणिया दिल करदा ए सोहणिया ओ दिल करदा ए सोहणिया हर वेले तेन कोल बिठा के मैं तकदा रवां ते लूलू मेरा ओए लूलू मेरा ओए लूलू मेरा अखियां हो जावन लूलू मेरा अखियां हो जावन मोहताज न मैं इस अखदार नबी दा चेहरा सिद्दीक दियां नजरां गोद सिद्दीक दी बोलो सर मुस्तफा दा उची बोलो चेहरा मुखड़ा मुस्तफा दा सप डग मारदा सिद्दीक उठ जा सिद्दीका चला जा दौड़ जा उठ जा निकल जा एनो एनो छोड़ जा एदे साथ तोड़ जा एनो छड़ जा चला जा अपने घर चला जा। एक डग मारदा 2 मारदा 3 मारदा बार बार सप डग मारदा। अज भी काला सप डग मारदा। अज तू 1400 साल पहले दियां मैं गल्लां कर रहा हूं। काला डांग सप मारदा सिद्दीक दी एडी ते मारदा। अबू बकर चला जाए पर अबू बकर नाले सप्पां दे डंग खांदा नाले दीदारे मुस्तफा दे मजे लैंदा है। नाले दीदारे मुस्तफा दे चस्के लैंदा ते नाले आंदा दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं। बोलो दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं। जरा मिल के कह लो मिल के ओए दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं। सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं। दिल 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 नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं। सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं। प्यारे नबी दी ज़बान साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। अबू बकर ने हसन नू वेख्या गार वाला चेहरा याद आ गया। सिद्दीक ने दौड़ ला दी फहमलहू अला आतिक ही। उस्मान फैसल साहब मैं की किया सी हसन कदी नबी दे कंधियां ते कदी सिद्दीक दे कंधियां ते। फहमलहू अला आतिक ही। अबू बकर दौड़े हसन नू चुक लिया मोडियां ते बिठा लिया ते मैनू इंज लगदा है अबू बकर भी कहंदा होएगा क्यों जी दिया जुमला जी जी अबू बकर भी कहंदा होएगा हसन तू बड़िया भागां वाला है
صدیق جدوں دا جمع ہے، ذرا تڑپ جائی، صدیق تو جدوں دا جدوں دے اے تیرے موڈھے بنے نے کندے، اینا کندیاں تے اج تک یا نبی سوار ہویا تے یا اج حسن تو سوار ہویا ہے، سبحان اللہ، کیا جملہ ہے، کیا بات، یا مصطفیٰ سوار ہویا ہے، یا نانا سوار ہویا تے یا اج نواسا سوار ہویا ہے۔ فَحَمَلَهُ عَلَىٰ عَاتِقِهِ، حسن نو اپنے کندیاں تے چک لیا۔ حسن کدی نبی دے موڈیاں تے بولو کدی صدیق دے موڈیاں تے حسن نو چکیا تے فرماندے نے بے ابی، اوے حسن تیرے تو میرا ماں باپ قربان، کہو سبحان اللہ۔ ویکھ لے ابو بکر نو کنی محبت حسن نال، حسین نال، علی نال، فاطمہ نال۔ ابو بکر تے آندا ہوندا سی اوے لوگو ارکبو محمدن فی اہل بیت، اللہ اکبر۔ بے ابی شبیہا بالنبی لیس شبیہا بعلی وعلی یذاکو۔ ابو بکر آندا ہے حسن تیرے تو میرا ماں باپ قربان، حسن دی شکل علی نال نہیں مل دی، حسن دی شکل تے میرے محمد نال مل دی۔ تے علی کول کھلو کے ہس رہے نے، سوا گھنٹہ بیان ہو گیا ہے، میں مار تشریف لیا چکے نے، بڑی تعداد ہے، تھوڑی بہت مہربانی، تس میں بر وقت